الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین وعلی آلہ واصحابہ اہل بیتہ واہل سنتہ وعلماء ملتہ وَأَوْلِيَاءِ أُمَّتِهِ أَجْمَعِينَ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتخذ الله إبراهيم خليلا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما با آواز بلند دل کھول کے درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ کھول کے پڑھو کھول کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد گزشتہ جمعۃ المبارک تو آپ حضرات جد الانبیاء شیخ الانبیاء حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ ذکر خیر الحمدللہ سماعت فرما رہے ہو دعا گو ہاں اللہ تعالیٰ صدقہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد پاک دا اللہ قرآن و حدیث دی روشنی اندر حق بیانی کرن دی توفیق عطا فرمائے اور آپ حضرات نو اور میں نو سن سنا کے اللہ عمل دی توفیق رفیق عطا فرمائے گزشتہ جمعۃ المبارک دے اندر جتھوں بات میں چھوڑ کے گیا سا انشاءاللہ کوشش ہوئے گی بات اتھے شروع کیتی جائے
کچھ تمہیدی کلمات آپ حضرات توجہ نہ سماعت فرمایا جی، اور اپنا عقیدہ بھی الحمدللہ آپ حضرات نے توجہ نہ سماعت کرنا ہے۔ جتنا ذہن حاضر رکھو گے انشاءاللہ تعالی اتنا ہی عقیدے دی پختگی انشاءاللہ حاصل ہوئے گی۔ اللہ تعالیٰ آپ حضرات مہربانی فرمائے، کرم فرمائے، ذہن حاضر رکھن دی مالک توفیق عطا فرمائے۔ سیدنا و سندنا حضرت ابراہیم علیہ السلام او شخصیت نے جنہاں نو رب تعالیٰ نے اپنا خلیل آکھیا ہے۔ خلیل دا معنی ہے یار، خلیل دا معنی ہے دوست۔ ساڈی کسے نال یاری لگ جائے، دوستی ہو جائے، اسی آنے ابھی ساڈی یاری آلہ، ساڈی دوستی آلہ، لیکن وہ کتنی شان والا اللہ دا نبی ہے جی یاری لگی ہے تے نیلی چھت والے نہ لگ گئی ہے۔ اور پھر ایسا یار دیکھو نا، اسی لوکاں نو آکھی جائیے بھئی وہ میرا یار ہے، میں او دا یار ہاں، جد تک یار اس بات دی تصدیق نہ کرے کہ بھئی واقعی وہ میرا یار ہے، انہیں دیر تک گل پکی نہیں ہوندی۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام اس شخصیت نے کہ جنہوں نے رب نال یاری لائی تے پھر رب نے بھی وہ دی تصدیق کی تھی، وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ لوگوں بھلیکھے چ نہ رہنا، ابراہیم میرا یار ہے، میں ابراہیم دا یار ہاں۔ بھلیکھے چ نہ رہ جانا، میں تصدیق کرنا رب کہ خلیل میرا یار ہے تے میں خلیل دا۔ اور پھر حضرت ابراہیم علیہ السلام نے وہ کیسی یاری، اینی پکی یاری نبھائی یا نہیں نبھائی، انشاءاللہ آگے چل کے آپ حضرات نو پتہ چل جائے گا۔ ایسی یاری حضرت پیارے خلیل دی، ایک وقت ایسا آیا حضرت ابراہیم علیہ السلام بکریاں دا ریوڑ لے کے جنگلاں وال نکلے۔ بکریاں چار دیاں پیارے خلیل دی نگاہ پئی، حضرت ابراہیم علیہ السلام دی نظر پئی، ویکھیا تے سدرہ دراہی سارے فرشتیاں دا سردار جبریل آ کے ہاتھ بن کے سامنے کھلو گیا۔ جدوں پیارے ابراہیم علیہ السلام دی نظر پئی تو آپ نے پوچھا جبریل کیویں آئے ہیں؟ حضرت پیارے جبریل امین نے تسبیحاں پڑھیاں، سبحان ذی الملک والملکوت۔ جدو یہ تسبیحاں پڑھیاں نا ہن رب دے یار نے وہ تسبیحاں لئیاں، سن کے پیارے خلیل نے بڑی محبت نال، بڑے ذوق نال فرمایا تیری زبان چوں آ جڑیاں تسبیحاں تو پڑھیاں نا، میرے یار دا لیا تو نام، میرے یار دا تو نام لیا ہے اپنی زبان چوں، تیری زبان چوں میرے یار دا نام بڑا سونا لگا ہے، ایک باری پھیر لینا ذرا۔ تواڈی زبان چوں بھی رب دا بڑا نام سونا لگدا ہے، اگر اچھی لے چھڈو تے تسی ماڑے نہیں ہو، ماشاءاللہ سونے ہو، دور دراز تو چل کے ہوندے ہو، تے رب دا نام لین لگے کنجوسی نہیں کرنی، کھل کے آکھنا سبحان اللہ۔ آ جڑی تانا چکی ہے نا کاری صاحب بند کرو۔ امام الانبیاء نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں فرمایا تیری زبان چوں میرے یار دا نام بڑا سونا لگا ہے، ایک باری پھیر لویں نا۔ تے حضرت جبریل امین نے پتہ کو جواب کی دیتا، عرض کیتی سونیاں اگے لیا میں اپنی مرضی نال، اگے لیا میں تیرے یار دا نام اپنی مرضی نال، ہن کیونکہ تواڈی خواہش ہے کہ دوبارہ نام لئیے تے سونیاں پہلے لیا سی اپنی مرضی نال، ہن تواڈی خواہش ہے، تواڈی تمنا کہ یار دا نام دوبارہ لیا جائے تے ہن میں مفت نام نہیں لینا، کچھ ہتھوں چاڑو تے پھر نام لواں گا۔
حضرت پیارے جبریل امین عرض کیتی سونیا پہلے لیا اپنی مرضی نال، ہن تہاڈی خواہش تے تہاڈی تمنا تہاڈی چاہت تے ہن نہ تاں لواں گا جے تسی کوئی ہتھوں چاڑو۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او تو میرے یار دا نام لے، ایک باری لے میں ادھا اجڑ تیرے نامے کر دیاں گا۔ حضرت ابراہیم جدو آفر کیتی پی ادھا اجڑ تیرے نام، حضرت جبریل امین نے پھر رب دا نام لیا ادھا اجڑ لے کے نا حضرت پیارے جبریل امین ٹر پے فرمایا جان والیا رک جا، ادھا اجڑ لے چلا رک جا۔ حضرت جبریل امین نے پھر مڑ کے ویکھیا، ہاں جی پیارے خلیل حکم، فرمایا ایک باری پھر نہیں میرے یار دا نام لیندا۔ ہن یاری ویکھنا اسی تے یار ہوئیے نا بھائی، طفیل صاحب گڈی چ بیٹھے ہوئیے تے ٹیری اکھ نہ وینے کہ یار کرایہ نال دا ہی دے چھڑے، ہاں جی انج ہوندا نا بھائی۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تو میرے یار دا نام لے، اجڑ ادھا لے چلیں دوبارہ پھر لے۔ حضرت پیارے جبریل امین عرض کر دے سونیا اگے تے ادھا اجڑ دے چھڑیا جے تے ہن کی دیو گے، ہن کی عطا کرو گے؟ فرمایا تو ایک باری میرے یار دا نام لے، میں سارا اجڑ ہی تیرے نام کر دیاں گا، سارا اجڑ ہی تیرے نام کر دیاں گا۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام نے جدو انی گل کیتی، پیارے جبریل امین نے پھر پڑھیا سبحان ذی الملک والملکوت، پھر تسبیحاں پڑھیاں، جب تسبیحاں پڑھیاں پیارے خلیل نے سارے دا سارا اجڑ جبریل امین دے حوالے کر دیتا، جبریل امین دے بولو حوالے کر دیتا۔ حضرت جبریل امین اجڑ لے کے لگے ٹرن، جان لگے۔ پیارے خلیل نے فرمایا جان تو پہلے ایک باری پھر نہیں میرے یار دا نام لیندا، نہیں ہن ذرا ٹلے ٹلے او کھل کے آکھو سبحان اللہ، او پھر نہیں میرے یار دا نام لیندا۔ حضرت جبریل امین نے ہاتھ بن کر کیتی سونیا سارا اجڑ تساں میرے حوالے کر دیتا ہے، سارا اجڑ میرے حوالے کر دیتا ہے۔ تے ہن دسو میں اگر تہاڈے یار دا نام بھی لواں تے تہاڈے کول بچیا کی جڑا دینا ہے؟ آپ نے فرمایا میں نبی ہاں۔ پیارے اپنا جبریل تو میرے یار دا نام تے لے ایک باری، سرکار پہلے اے دسو تہاڈے کول ہے کی ہے جو مینوں دو گے اگر میں رب دا نام لے آتے؟ حضرت پیارے ابراہیم علیہ السلام نے جڑا جواب دیتا سنیو تڑپ جاؤ گے، سن کے تڑپ جاؤ گے۔ پیارے جبریل امین نے کیتی اللہ دے نبی دسو تے صحیح کی عطا کرو گے؟ آپ نے فرمایا تو میرے یار دا نام تے لے ایک باری، بکریاں لے چلا انہاں نوں چارن واسطے، تینوں اجڑ چارن والا نوکر نہیں چاہیدا، تو میرے یار دا نام لے میں تیریاں بکریاں چارن واسطے نوکر بن کے آپ تیرے نال چلا جاواں گا۔ ایک باری یار دا نام تے لے یار، تو میرے رب دا نام تے لے، تیریاں بکریاں دا اجڑ دا چارو بن کے میں نال نال پھراں گا، تیریاں بکریاں چاریا کراں گا۔ حضرت پیارے جبریل امین حضرات محترم جدو ایک گل سنی رب دا نام لیا، تسی بھی رب دا نام لیندے ہو تے ادھر ویکھو کھل کے آکھو سبحان اللہ، رب دا نام لیا، رب دا۔ ہن تساں بھی رب دا نام لیا جے آکھو تے تانوں ایک سرکار دا فرمان سنا دئیے، شاید کہ تسی بھی اچھی لین لگ پاؤ۔ ہاں جی امام الانبیاء نبی تشریف فرما سن، صحابہ اکرام بھی تشریف فرمانے، حضور نے فرمایا صحابہ ایک گل کرا یا رسول اللہ حکم ہوئے، فرمایا معراج دی راتی میں جنت گیا، سیر کردیاں ویکھیا فرشتے ایک محل تیار کر رہے ہیں، یقوت دیاں اٹاں دا محل، کیڑیاں اٹاں دا بولو؟ یقوت دیاں اٹاں دا محل تیار پہ کردے نے۔ آقا علیہ السلام نے ویکھیا فرشتے اٹ لاؤندے نے تے بہ جاندے نے، اٹ لاؤندے نے تے بہ جاندے نے، اٹ لاؤندے نے تے بہ جاندے نے۔ حضور نے فرمایا فرشتیو کی گل تھک جاندے ہو، اٹ لا کے بہ جاندے ہو؟ لجپالا ہووے تیرے غلاماں دا کام تے اسی تھک جائیے، اے کیویں ہو سکدا ہے؟ چلو ماشاءاللہ اے نہ سمجھنے تو ہی سمجھدار ہو کے انہاں نوں بٹھا دیا کر پیچھے ہی۔ آقا علیہ السلام نے فرمایا کہ تھک جاندے ہو؟ لجپالا نہیں، تواڈے غلاماں دا کام ہے اسی کیویں تھک سکنے؟ تے فرمایا اٹ لا کے بہ کیوں جاندے ہو؟ لجپالا بھائی نے اس واسطے جنہ سامان آنا اُنہ ہی کام کرنا ہے، جنہ مٹیریل آنا اُنہ ہی کام کرنا ہے۔ سرکار مٹیریل آندا کتھوں میں، سامان آندا کتھوں میں؟ لجپالا 7 چاکے چ ایک مسجد ہے، مرکزی جامعہ مسجد عارفی، آستانے والی مسجد، او دے وچ بیٹھ کے تیرے جڑے عاشق نے نا او ایک باری سبحان اللہ کہہ کے چپ کر جاندے نے، او دی ایک اٹ بندی اسی لا کے بہ جانے ہیں۔ یا تے عاشقاں نوں کہہ چھڈو نا کہ بار بار سبحان اللہ آکھی جان، اسی پورا محل تیار کر کے سا لواں گے انشاءاللہ۔ ہن مینوں نہیں پتا کہ 7 چک والیو گرد و نواح تو آن والیو تساں ہن
اپنا پورے محل چ رہنا ہے یا ساری جنت تے قبضہ کرنا ہے یا جنت کے مین گیٹ تے بہ کے آکھنا جنت مانا تجھ میں حور و قصور رہتے ہیں، یہ بھی مانا ضرور رہتے ہیں، جنت کر طواف میرا میرے دل میں حضور رہتے ہیں، ایسے وچ عاشق ہوندے نے۔ ہن گل میری سمجھ آ گئی ہے، جویں جویں سبحان اللہ آئے گی اوویں اوویں تواڈے محل دیاں اٹاں تیار ہوندیاں جان گیاں، سمجھ لگی جی؟ آؤ توجہ کرنا۔ حضرت پیارے خلیل نے فرمایا بھائی اجڑ بھی تیرے نام تے میں بھی تیرے نام، بس یار دا نام لے۔ حضرت پیارے جبریل امین نے ویکھیا اجڑ بھی لے لیا، اوتھے ہی چھڈ کے نا اجڑ پیارے جبریل واپس لگے جان تے پیارے خلیل نے فرمایا تو میرے یار دا نام لیا تے اجڑ تیرے حوالے کیتا چھڈ کے جانا پیا، خیر تے ہے؟ حضرت پیارے جبریل امین نے کیتی سونیا میں سارے فرشتیاں دا سردار، مینوں کی لوڑ ہے نہ بکریاں دی، مینوں کی لوڑ ہے نہ جانوراں دی، مینوں کی لوڑ ہے اس اجڑ دی، رکھ لو۔ حضرت پیارے ابراہیم دا جواب سن، ہن یار نے یار دے نام دی خاطر جو دتا سی، یار نے یار دے نام دی لاج کیویں رکھی ہے؟ حضرت پیارے ابراہیم نے فرمایا جبریل تو اے اجڑ رکھ جا تے بھاویں لے جا، اساں یار دے نامے دے چھڈے ہن سانوں اے دی لوڑ کوئی نہیں، رب جانے تے جبریل جانے۔ ہن تو رکھ تے پاویں نہ رکھ، اساں دے چھڈیا یار دے نا تے، اساں دے چھڈیا ہے، بولو دے چھڈیا یار دے نامے دے چھڈیا ہے۔ اللہ تعالیٰ سانوں بھی انج دین دی توفیق عطا فرمائے۔ او پیارے خلیل، جس پیارے خلیل دی یاری دا تذکرہ اللہ دے قرآن نے کیتا ہے، اللہ سانوں قرآن سنن دی اور سن سنا کے اس سے عمل دی توفیق عطا فرمائے۔ کچھ ساتھی آوندے نے لیٹ تے پھر بندے ٹپدے نے، تاں میں کیمرہ مین نوں آکھیا چلو اے نہ سمجھنے تے تو سمجھدار بن جا تاکہ انہاں نوں پتہ چلے کہ اگلے جمعے اساں وقت نہ لاونا ہے، ٹائم نہ لا کے اگے بیٹھنا، سیٹاں اگلیاں لبدے نے فرنٹ دیاں تے آونا لیٹ۔ اللہ سانوں ٹائم نہ آن دی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے اعلان فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، خالق کائنات نے اعلان فرمایا ابراہیم میرا یار ہے، میرا خلیل ہے، میرا دوست ہے۔ صرف اللہ نے اپنا یار ہی نہیں بنایا، فرمایا خلیل میں بڑیاں شاناں دے کے توڑیا، بڑیاں عظمتاں دے کے توڑیا، بڑا مقام دے کے توڑیا، یا اللہ کی مقام دے کے توڑیا۔ آواز آئی انی جاعلک للناس اماما، فرمایا میں ابراہیم نو اپنا یار بھی بنایا، اپنا دوست بھی بنایا ہے، اور نال نال انی جاعلک للناس اماما، اللہ فرماندا ہے میں لوکاں وال پیارے خلیل نو امام بھی بنا کے توڑیا ہے، ساری دنیا دا امام بنا کے توڑیا ہے، کائنات وال امام بنا کے توڑیا ہے۔ اللہ دا یار بھی ہے، دنیا دا امام بھی ہے، کائنات دا امام ہی بن کے آیا ہے، وہ ساری دنیا دا جڑا امام بن کے آیا ہے۔ انی جاعلک للناس اماما، اللہ دا قرآن اعلان کر دے اے لوکاں وال امام بن کے آئے، لوکاں وال امام بن کے آئے۔ ہن دیکھنا اے کہ جڑا لوکاں وال امام بن کے آئے، کائنات دا امام بن کے آئے، معراج دی راتی مسجد اقصی وچ کدے پیچھے کھلو کے نماز پڑھدا نظر پہ آیا ہوندا ہے۔ لوکاں وال جڑا امام بن کے آیا، رب دا یار، رب دا خلیل، رب دا دوست تے لوکاں دا امام، معراج دی رات آئی مسجد اقصی وچ کدے پیچھے کھلو کے بھئی نماز پڑھی پیارے خلیل نے؟ نہیں ٹلے ہو ذرا، آمنہ دے لال دے پیچھے کھل کیا کو سبحان اللہ۔ او تیرے تے میرے نبی دے پیچھے پریشان ہو کے نہ کیا کر، آمنہ دے جڑا لوکاں وال امام بن کے آئے، جڑا لوکاں وال امام بن کے آئے، رب دا یار بن کے آئے۔ میں نہ مولوی جی لوکاں وال جڑا امام بن کے آئے، واتخذ اللہ ابراہیم خلیلا، جڑا رب دا یار بن کے آئے، او تے مصلی تے میرے نبی نو ویکھ کے پیچھے کھڑیاں ہو کے اقرار پیا کر دے، کملی والیا پاویں میں لوکاں وال یار بن کے آیا، رب دا امام بن کے آیا، دنیا دا رب دا یار بن کے آیا، شاناں میریاں بھی بڑیاں نے، پر مدینے والیا چھڈ کے جاواں تیری شان تو تیری برابری میں بھی نہیں کر سکدا، پاویں خلیلا۔ اوے بندے وال نہ ویکھیا کرو، گل وال ویکھیا کرو، گل کدی پیا کردا ہے، نعرے دا جواب دینا تے ڈٹ کے دینا ہے، ورنہ میں کلا ہی کافیاں وچ بیٹھ کے اپنے نبی دا ذکر کر کے
واپس اتنے آ کے بہ جا مینوں صاحب ذرا صاحب روک نہیں لینا انہیں کہنا مولوی بلے بلے بھائی آپ ہی ذکر تے آپ ہی بچ بہ کے بھی کر جا میں کرنا تے اپنے نبی دا ذکر ہے نا جدو بھی نعرہ مارنا جواب سنیاں والا ہونا چاہیے ہے کہ تہاڈا دین انج دا ہیں جی میں ٹیسٹ نہ کر لواں ذرا نعرہ تکبیر حالے ذرا ٹلے ہو نعرہ تکبیر جدو نعرہ تکبیر دی باری آئے تو ایک ہاتھ کھڑا کر کے جواب دینا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت حضرت پیارے ابراہیم رب دے بھی یار تے کائنات والے امام بن کے آئے میرے نبی دے پیچھے کھلو کے ہاتھ بن کے کھڑے ہو کے امام الانبیاء نبی دے مقتدی بن کے دس دے پنے لوگوں بے شک میں اللہ دا نبی ہاں اللہ دا رسول ہاں 40,000 نبیاں دا باپ ہاں لیکن آمینہ دے لال دے پیچھے کھلو کے میں اعلان پیا کرنا کہ بے شک میں شان والا پر آمینہ دے لال دی عظمت دے شان دا میں مقابلہ نہیں کر سکتا میں یہ نہیں کہہ سکتا یہ نبی ہے میرے ورگا رسول ہے میرے ورگا حضرت ابراہیم نے اعلان کر کے دس دیتا شانی نہ کوئی میرے سونے نبی لاجی پال دا شانی نہ کوئی میرے سونے نبی دا شانی نہ کوئی میرے سونے نبی ایک آواز نہ پڑھو بار والے پڑھو یا اندر والے پڑھو ذوق بنا دیو آنکھو شانی نہ کوئی میرے سونے نہ مزہ نہیں آیا درا جوانا والیاں آوازاں کھل کے پڑھو یا خوشانی نہ کوئی میرے سونے پالدا شانی نہ کوئی میرے سونے نبی پالدا جیڑا یو دے دیوے بالے رابیو دے بالدا اللہم صلی اللہ سیدنا محمد اللہم اگے آدھا یار دے ذکر دی لوڑے آکھو اللہم صلی اللہ اللہم صلی اللہ او بندہ ہاتھ کھڑا کر کے آقا دی ذات تے درود پڑھے جی تمنا کہ آقا نظر آ جائیں حضور دی دید ہو جائے محبت نہ ذوق نہ پڑھنا ہے پھر کیمرہ بار بھی اندر پتہ لگے بندے ماشاءاللہ جاگتے نہیں سوتے نہیں آکھو اللہم صلی اللہ دین اللہم لوکاں وال جیڑا امام بن کے آیا ہے لوکاں وال جیڑا رب دا یار بن کے آیا ہے میرے نبی دے پیچھے کھلو کے اعلان پیا کردا لوگوں کائنات ور رسول میں بھی بن کے آیا نبی میں بھی بن کے آیا رب دا یار بن کے 40,000 نبی میری پشت وچوں پیدا ہوئے میری نسل وچوں پیدا ہوئے میں آمینہ دے لال دی عظمت دا مقابلہ نہیں جے کر سکدا او نبی دیاں شاناں بھی اللہ دا قرآن پیا بیان کر دے حضرت پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام اینی عظمت شان دے مالک نے اللہ فرماندا میں کائنات والے نو امام بنا کے ٹوریا امام بنا کے ٹوریا جدوں ایک امام کائنات والی آیا نمرود دے سخت پیرے نہیں اج ماں پتھر لگا کے اج پتھر لگا گھر وچ ویکھیا تے واپس آ گئی جدوں حضرات محترم اپنا دناں تو بعد گئی اور چند دناں تو بعد واپس گئی ویکھیا سامنے پتھر نوں میں کیویں ہٹاواں آخر جناب والا اور ذات دل وچ خیال آیا کمزور ہاں اے پتھر کیویں ہٹے گا ابراہیم میرا بیٹا اس غار دے اندر بند ہے اے پتھر کیویں ہٹے گا جدوں نبی دی ماں غار دے قریب گئی 40,000 نبیاں دے باپ دی ماں جدو پتھر دے قریب گئی غار دے قریب گئی اپنے آپ ہی پتھر پیچھے ہٹ کے نبی دی ماں دا استقبال کر لگ پیا نبی دی ماں دا پتھر استقبال پیا کردا ہے کون آیا انی جاعلک للناس اماما کائنات وال جڑا امام بن کے آیا ہے اج غار وچ بندے پتھر اپنے آپ پیچھے ہٹ گیا حضرت خلیل آپ دی والدہ محترمہ پتہ کی فرما دیاں نے فرما دیاں میں جدو گئی پتھر ہٹیا میں ویکھیا کہ میرا لال انگوٹھا پیا چوستا ہے بے فکر ہو کے آرام پیا کرتا ہے میں اندر گئی سونے نے چکیا
حسین و جمیل میرا لال. اگر یہ ہوئی تصبر تے خیال آمینہ دے لال واللہ چلو. آنکھوں تے لے چلیے نہیں کھول کے آنکھوں سبحان اللہ پھر لے کے چلنے ہیں. نالے سبحان اللہ بول نالے کیا چھڑ شانی نہ کوئی میرے سونے او خلیل جنہ مردی سونا یووے بری آمینہ دے لال دے حسن دا مقابلہ نہیں کر سکتا. پڑھ چھڑ شانی نہ کوئی داسانی نہ کوئی میرے. ادھر خلیل دی ماں نے اپنے لال نو ویکھیا تے چہرہ ویکھیا اس نو جمال ویکھیا. کدی رخسارا نو بوسے کدی جنابے والا پیشانی نو بوسے کدی ہونٹاں نو بوسے کدی ہتھاں نو بوسے. ادھر خیال لے کے چل جدو سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی آمنہ میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم سیدہ آمنہ دی گودی چاہے آپ فرماؤندیاں نے میں نے سونے نو پکڑیا. ذرا تصور لے کے آیا جے ان سونے نو پکڑیا. سونے دے رخسار ویکھے میں سونے دے ما داغل بشر و ما تگا والے نین ویکھے. میں لگی سرما پان آواز آندی ہے یامینہ ماذا غلبہ شروع ما تگاؤ. انہوں دنیا دے سرمیاں دی لوڑ نہیں ہو اساں یار نو سرمیاں نر سجا کے ٹورے آئے. سیدہ آمنہ فرماؤندی ہیں میں لگی غسل دین جمیں دائیاں بچے نو غسل دین دیاں میں لگی غسل دین. ہاتھ پہ غیبی تو آواز ہے آمنہ پیشا ہٹ جا. انہوں غسل دی لوڑ نہیں انہوں پاک ہون دی لوڑ نہیں. اے پاک ہون نہیں آیا اے سارے جگ نو پاک کرنے واسطے آیا ہے. آنکھوں سانی نہ کوئی میرے سونے نبی لاجی پا داسانی نہ کوئی داسانی نہ کوئی میرے. حضرت خلیل دی والدہ محترمہ آپ فرماؤندی ہیں میں قریب گئی سونے نو اٹھا کے میں سینے لگایا پیار پئی کرنی ہاں. ادھر بچے نال پیار پئی کرنی ہاں ادھر دل وچ خوف ہے نمرود دے سپاہیاں دا. میں اپنے بچے نال پیار کردیاں محبت کردیاں محبت نے ٹھاٹھ ماری. میں چکیا تے غار وچوں باہر لے کے آ گئی. غار وچوں باہر لے کے آ گئی. حضرات محترم دنیا تے بچہ پیدا ہوئے جنہ سال چ پرورش پاندا ہے جنہ سال چ وددا ہے جنہ سال چ پرورش پاندا ہے. اللہ دا نبی خلیل جنہ سال چ بچہ پرورش پاندا ہے اللہ دے پیارے خلیل ایک دن وچ اونی پرورش پہ پاندے نے. یعنی کہ ایک سال جنہ بچہ وددا ہے نا اللہ دا نبی ایک دن وچ اونا ود جاندا ہے. پیارے خلیل پرورش پاندے رہے. جدو ہوش سنبھالیا ماں آوندی رہی ملدی رہی جاندی رہی. حضرات محترم اچانک ایک دن ماں آئی. حضرت پیارے خلیل دی عمر ہو گئی 7 سال. کھول کے آکھو سبحان اللہ. 7 سال ہوئی. آسمانہ بل ویکھیا ادھی رات اگے تے ادھی پیچھے ایک ستارہ نمودار ہویا. ستارہ اللہ دا قرآن تذکرہ کردہ ہے. اگر موقع ملے تے 7واں سپارہ یہ پڑھ لیا جی انشاءاللہ تعالی سمجھ آ جائے گی. آسمانہ تے ایک ستارہ نمودار ہویا. ستارہ قرآن تذکرہ کردہ ہے. او دور ایسا سی جدو پیارے خلیل آئے 3 قسم دے لوگ سن اس دور اندر. کوئی ستاریاں دے پجاری سن کوئی چند دی پوجا کردہ سی کوئی سورج دی پوجا کردے سن. حضرت پیارے خلیل آئے تے جدو آسمانہ تے چاند ویکھیا نا اپنا ستارہ چڑھیا ویکھیا چمکدا ویکھیا تے پیارے خلیل نے اس تارے دے بارے جڑیاں گلاں کیتیاں اللہ نے وہ بھی قرآن چ ریکارڈ فرما دیتیاں. 7واں پارہ تے سورہ انعام اللہ پڑھن دی توفیق عطا فرمائے. اچھی آکھو سبحان اللہ. دیکھو جی گلاں ہون گیاں قرآن چوں یا میرے نبی دے فرمان چوں. شعر ہوے گا تواڈے ذوق واسطے. اگر پسند کرو تے کھول کے کہہ دیو سبحان اللہ. اللہ دا قرآن اعلان کردہ پیارے خلیل دی نظر آسمانہ بل گئی ادھی رات اگے تے ادھی پیچھے. جدو ستارے بل ویکھیا تے حضرت پیارے خلیل نے ایک اعلان کیتا جدا تذکرہ اللہ دا قرآن پیا کردہ فلما جن علیہ اللیل را کوکبا. حضرت پیارے خلیل نے تارا چمکدا ویکھیا. جدو تارا چمکدا ویکھیا حضرت پیارے ابراہیم نے فرمایا قال ھذا ربی کیا اے میرا رب
ربے جدو ستارے ول ویکھیا حضرت محترم فرمایا تسی یہ دسنا چاہندے ہو کہ میرا رب ہے؟ حضرت پیارے خلیل تارے ول ویندے رہے انج نگاہاں جما کے ویندے رہے اے تارا اچانک ڈب گیا جدا تذکرہ اللہ دا قرآن پیا کردا ہے فلما فلا ستارہ جدو ڈب گیا پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا لوگو سن لو قال لا احب العافلین فرمایا جڑے تارے نو تسی خدا پہ من دیو خبردار میں نہیں مندا جڑا چڑھ کے ڈب جائے او خدا نہیں ہو سکدا جڑا چڑھ کے ڈب جائے جنوں عروج تو بعد زوال آ جائے او خدا نہیں ہو سکدا تھوڑی دیر گزری تے چند چڑھ گیا چند چڑھیا جدو چند دی چمک تے دھمک ویکھی پیارے ابراہیم علیہ السلام نے اتھے بھی گل کیتی فلما رأى القمر بازغا جدو چند چڑھیا قال هذا ربی آپ نے فرمایا کی آندو اے میرا رب ہے کیا اے میرا رب ہے حضرت پیارے خلیل ویندرے چاند والے چاند بھی غروب ہو گیا چاند بھی ڈب گیا آپ نے فرمایا خبردار اے میرا رب نہیں ہو سکدا اے فلما فلا جدو چاند ڈبیا قال العلم یہدی لی آپ نے فرمایا کہ اللہ دا شکر ہے مالک نے مینوں ہدایت تے رکھے ہے جڑا چڑھ کے ڈب جائے خدا نہیں ہو سکدا میں تے اونوں مننا جنوں عروج تو بعد زوال آوے ہی نہ اے رب نہیں ہو سکدا جڑا چڑھ کے ڈب گیا ہے دن چڑھیا تے پھر سورج چڑھ گیا پیارے خلیل نے ویکھے المختصر میں لے کے آنا چاہنا تانوں اصلی بات تے جدو حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا نا سورج چڑھیا ہے تے سورج ہن چاند نال بھی بڑا سی ستارے نال بھی بڑا ہے تے حضرت پیارے خلیل نے پتہ اوتھے گل کی کیتی فلما را الشمس بازغا جدو سورج چڑھیا فرمایا قال ھذا ربی ھذا اکبر کیا ہے میرا خدا ہے اے بارے گل کر دیو بے شک ہے بڑا ہے سارے نالوں لیکن یاد رکھنا اے خدا نہیں ہو سکدا جدو شام ہوئی تو بھی ڈب گیا حضرت پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا قالا یا قومی انی بری مما تشرکون فرمایا کہ میں تواڈے وچوں مشرک نہیں ہاں میں مسلمان ہاں خبردار جڑا چڑھ کے ڈب جائے عروج تو بعد جنوں زوال آ جائے او خدا نہیں ہو سکدا خدا ہوے او جڑا انہاں دیاں لگاماں پھڑ کے ڈوب دے تے لگاماں پکڑ کے باہر کر دیندا ہے جڑا انہاں نوں چلاندا پیا ہے او خدا ہے جڑا چڑھ کے ڈب جائے عروج تو بعد جس نوں زوال آ جائے او خدا ہو سکدا خدا ہو سکدا لوکا پوچھیا پیارے خلیل جی پھر خدا ہے کون ہے اے سانو دھوپ دیندا ہے روشنی دیندا چن ساڈے واسطے ہی خدا ہے پیارے خلیل نے فرمایا خدا ہوے جڑا انہاں نوں چلا رہا ہے جدے ہاتھ 'چ بٹن انہاں دا ہے جدے ہاتھ 'چ کسی عاشق نے ترجمہ کیتا آندا ہے کوئی تو ہے جو تھوڑا جا اونچی کہہ دو سبحان اللہ ذوق لے کے آکھنا کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے وہی خدا ہے وہی خدا ہے اگر دل کرے تے اپنے رب دا نام ٹل مار کے لو پھر میں گلاں لے کے آن لگا تواڈے واسطے تواڈی طبیعت واسطے گیا آن لگی کھول کے پڑھنا ہے آکھو وہی خدا ہے وہی خدا ہے کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے وہی خدا ہے بولو یار وہی خدا ہے پیارے خلیل نے فرمایا خدا نہیں ہو سکدے اج ماں نے اپنے پتر نوں انگلی نال لگایا اج گھر لے کے آئی اپنے چاچے دے سامنے آ گئے آدر دے سامنے آ گئے جدوں چاچے دی نظر بھتیجے تے پئی پوچھیا بچہ کون ہے اج ابراہیم دی ماں بولی پہچان اے تیرے ویر تارخ دی نشانی ہے میرا پتر ابراہیم ہے میرا پتر ابراہیم ہے دل وچ خیال آیا آزر دے چاچا سی نا آزر دل وچ خیال آیا کہ میرا خدا ہے نمرود تے حضرت پیارے ابراہیم دا حسن و جمال ویکھیا حسن و جمال ایڈے سونے سن پیارے خلیل حسن و جمال جدوں ویکھیا نا تے فدا ہو کے نا چاچا بھی آندا ہے دل وچ خیال کردا ہے آندا کیوں نہ ہوے اینوں میں اپنے خدا دے سامنے پیش کراں نمرود دے سامنے پیش کراں تے مینوں مال ملے گا پیسہ ملے گا دولت ملے گی اگر چنگی جی نوکری مل گئی تے ساڈے گھر چ وارے نیارے ہو جان گے کوٹھیاں تے بنگلے تے کاراں لب جان گیاں دل وچ لالچ آیا
کینوں لے کے جانا؟ پیارے خلیل نے اللہ دے نبی سن جانتے سارے کی سوچدا پیا ہے، کی سوچدا پیا ہے؟ پیارے خلیل دل وچ آندے چاچا جو مرضی کر لے، جتھے مرضی لے جا، مینوں کوٹھیاں دی لوڑ نہیں، مینوں بنگلیاں دی لوڑ نہیں، مینوں پیسے دی لوڑ نہیں، مینوں دولت دی لوڑ نہیں ہے، چاچا جو مرضی کر لے، جس یار دا میں ہوکا دینا ہے وہ ہوکا میں دے کے ہی رہنا ہے، مینوں کوٹھیاں دی لوڑ نہیں، بنگلے جتھے مرضی لے جا۔ چاچے نے انگلی پکڑی تے لے کے نا نمرود دے گھر آ گیا، حویلی چ لے کے آ گیا، کٹہرے چ لے کے آ گیا۔ حضرت ابراہیم ہن کھڑے نے، سامنے ویکھیا نمرود بیٹھا ہے، چاچا دا او میرا خدا ہی۔ حضرت ابراہیم فرماتے ہیں کہ چاچا یہ دس جڑے سجے کھبے بیٹھے نے یہ کون نے؟ اے ساڈے رب دے وزیر نے۔ حضرت ابراہیم فرماتے ہیں آ جڑا چوڑ جی بیٹھی ہے نا یہ تے وزیر سونے نے، آ جڑا وچ بیٹھا پیڑے بوتھے والا یہ تے وزیر سونے نے، اے خدا ہے تیرا۔ حضرت ابراہیم اچھی بولن تے چاچا منہ تے ہاتھ رکھ لے، آ کے ہولی بول تو ہوں لت جانی ہے، بچوں ڈرد ہے یہ اچھی بولیا تو میرے کتے یہ خدا رہی مینوں نہ پی جان۔ آپ نے فرمایا اے خدا لئی پھرنا ہے، نہ شکل نہ عقل، یہ تو وزیر سونے نے ہیں۔ حضرت ابراہیم السلام جدو اینی گل کیتی انہوں نے کہا تو کدی گل کرنا ہے، تیرا خدا کیڑا ہے؟ حضرت ابراہیم فرماتے نے او دے کیا کہنے، آپ پتہ نہیں تو کتھوں لب لیا، چبل جی لب لیا، خدا لئی پھرنا ہے، میرے خدا دے کیا کہنے؟ یار تھوڑا جا اچھی آکھو سبحان اللہ۔ حضرت پیارے ابراہیم نے فرمایا میرے خدا دے کیا کہنے، یہ حیثیت ویکھ جڑا سامنے بیٹھا ہے، یہ شکل ویکھ تے عقل ویکھ، سجے کھبے دے وزیر سونے نے، او چاچا کدے کول لے کے آ گئے ہیں، اے تے اپنا دی شکل ویکھ، شکل بھی کوئی نہیں عقل بھی کوئی نہیں، او میرے رب دے کیا کہنے؟ چاچا بولے آندا تیرا رب کون ہے؟ حضرت ابراہیم نے جواب دیتا اللہ جمیل وا یحب الجمال۔ او چاچا میرے رب دے کیا کہنے، میرا رب آپ بھی سونا ہے تے میرا رب سونیاں نو پسند بھی کردا ہے، میرا رب آپ بھی سونا تے سونیاں نو پسند بھی کردا۔ چاچے نے رکھیا منہ تے ہاتھ، پیارے ابراہیم نے جے نے اچھی کسی نے گل سن لئی کسی سپاہی نے، انہاں نے ساڈیاں گردناں اتار دنیاں نے، قتل کر دیں گے۔ پیارے خلیل نو جلدی جلدی منہ تے ہاتھ رکھیا تے لے کے واپس، چاچا کتھے پیا جانا ہے؟ انہوں نے کہا بھتیجیا جلدی نکل باہر، لے کے باہر آ گئے۔ جدو گھر آئے نا تے گلاں باتاں کیتیاں، ہن آزر بہ گیا تے جھولی چ بٹھا لیا پیارے ابراہیم نو، بٹھا کے آندا پتر انج دیاں گلاں نہیں کردیاں، اگر وہ سن لیندے ساڈیاں تو سن تے قتل کر دتا جانا سی، ٹکڑے نہیں سن لبنے جے سپاہی سن لیندے۔ حضرت ابراہیم فرماتے نے چاچا مینوں دھمکیاں نہ لا، دھمکیاں نہ لا، میں ڈرن والا نہیں، میں اپنے یار دا حکا دینا آیا تے دے کے رہنا ہے، دے کے رہنا ہے۔ کڈا چنگا معاہد سی یار، کلا معاہد نہ ڈر، معاہد کھل کے آندا ہے چاچا مینوں ڈرا نہ، میں ڈرن والا نہیں، جدا حکا دینا آیا میں دے کے رہنا ہے۔ آدر سی بت پرست تے بت فروش، بت بنانا سی مٹی دے، بت بنانے تے بازار چ سرخی پاؤڈر لا کے ویچ آنے۔ ابراہیم علیہ السلام دی نظر پی گئی، حضرت ابراہیم نے اتنے گل کی، اس گل نو بھی اللہ دے قرآن نے ریکارڈ کیتا ہے، کھل کے آکھو سبحان اللہ۔ حضرت پیارے ابراہیم نے اپنے چاچے وال ویکھیا، بت رنگ برنگے بنا کے سرخی پاؤڈر لا کے بازار جا کے ویچن جاندا ہے۔ اج میں تنا گل تے کراں اکو خدا نو کیوں نہیں مندا جڑا میرا خدا ہے؟ حضرت ابراہیم نے چولی وچ بیٹھ کے آکھیا چاچا کنا دے پیچھے لگے ہیں، یا باتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ لو جی اصلی گل ہون شروع ہون لگی، اگر کھل کے آکھو سبحان اللہ۔ حضرت ابراہیم نے فرمایا چاچا کنہ دے پیچھے لگ گئی ہیں، ویکھ نہیں سکدے، ما لا یسمعو اے سن نہیں ہو سکدے، ولا یبصر وہ ویکھ نہیں سکدے، ولا یغنی عنک شیئا اے کسے نو کچھ دے نہیں سکدے، ہے تے مٹی دے بت نے کنہ دے پیچھے لگ گئی ہیں۔ او چاچا اے کچھ نہیں کر سکدے، اے تے اپنا آپ ہی بچا نہیں سکدے، اے کچھ دے نہیں سکدے، سن نہیں سکدے، ویکھ نہیں سکدے۔ یا ابتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ ہن اساں اس آیت تے کلی پاونی ہے انشاءاللہ، تانوں سیر کراونی ہے شاید دی میں
یا آباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، چاچا ما لا یسمع اے سن نہیں سکدے، ولا یبصر اے ویکھ نہیں سکدے، ولا یغنی عنک شیئا اے کسے نو کچھ دے سکدے، اچھی بولو دے سکدے۔ ہن ایمانداری دسیا جے گل توجہ نال، مولوی دے رکھو سر تے قرآن پوچھو کہ مولوی نے جدو ابراہیم بیٹھا چولی چاچے دی تے کی ویکھ کے گل کیتی، انہیں کہنا جی بتاں نو ویکھ کے گل کیتی ہے، بت بنانا سی چاچا تے بتاں دی پوجا کردا سی تے انہیں گل کیتی کہ ما لا یسمع ولا یبصر ولا یغنی کچھ دے نہیں سکدے۔ پوچھو انہوں اگے پیچھے پاویں وہ گلاں اپنے کولوں کرے، لیکن جدو بندہ کو پوچھے تے سامنے بیٹھ کے جدو کوئی بندہ پڑھیا لکھا ہو پھر گل بدل نہیں سکدا۔ یاد رکھنا سچی گل تساں بھی دسنی ہے، ایمانداری نال، میرے جج بھی تسی ہو، وکیل بھی تسی ہو، تے ہاتھ کھڑا کر کے جواب دینا ہے کہ حضرت پیارے خلیل اپنے چاچے دی چولی چ بیٹھ کے آ جڑیاں گلاں کیتیاں نے، یا اباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، اے مینوں دسو اے گلاں پیارے ابراہیم نے بتاں واسطے کیتیاں سن یا بلیاں واسطے؟ سچی گل کرنی ہے، جھوٹ نہیں بولنا تے ڈٹ کے جواب دینا۔ انشاءاللہ میں اپنی گلاں دا ذمہ دار ہاں جب تک زندہ انشاءاللہ تعالی، کوئی بندہ میری گلاں نو چیلنج نہیں کر سکدا، یا سا قرآن پڑھنا یا محمد دا فرمان پڑھنا ہے انشاءاللہ۔ توجہ کرنا، اے جڑیاں گلاں سن جڑیاں پیارے خلیل نے کیتیاں، اے قرآن دی ایت بتاں واسطے نازل ہوئی ہے یا بلیاں واسطے؟ تھوڑا اچھی بولو، میں تہاڈی چپ تے بڑا حیران ہاں، سمجھ لگی بڑا حیران ہاں، جے دلیلاں لینیاں تے ڈٹ کے بولیا کرو۔ اے ایتاں بلیاں واسطے نازل ہوئیاں یا بتاں واسطے؟ اچھی بولا کدے واسطے نازل ہوئیاں نے؟ پیارے خلیل نے بتاں ول ویکھیا تے فرمایا ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، میں کہ مولانا یہ آیتاں نازل ہوئیاں نے بتاں واسطے، اگر کوئی پاکستان دا حمق تے پلیت ملا انہاں آیتاں نو او بلیاں تے فٹ کرے، داتا علی حجویری تے فٹ کرے، ہندل ولی تے فٹ کرے، ماپڑا مہر علی تے فٹ کرے، سلطان باہو تے فٹ کرے، او حضرت مہر علی تے فٹ کرے، غوث جلی تے فٹ کرے، میرے نبی تے فٹ کرے، او دے ورگا دنیا تے کوئی احمق تے پلیت ہو سکدا؟ او دے ورگا کو دنیا تے او عاشق ہے، تانوں جگا رہا ہے کہ جاگ جاؤ ورنہ میں تے ہاں، ورنہ میں تے ہاں، سمجھ لگی جنا۔ اگر کوئی احمق تے پلیت ان آیتاں نو فٹ کرے داتا علی حجویری تے، ہندل ولی تے، مہر علی تے، خواجہ جمیری تے مینوں اے دسو ساڈی کو اودے نال یاری ہے؟ قرآن نال تقریب کریے جے اسی داتا علی حجویری سلام کرن ٹر گئے، خواجہ جمیری ٹر گئے، ہندل ولی دی بارگاہ ٹر گئے، بابا فرید الدین دی بارگاہ ٹر گئے، ہاں جی، جے سلطان باہو دی بارگاہ ٹر جائیے، ہاں جی، جے اسی سخی شربت ٹر گئے، کسی بھی ولی دربار تے ٹر گئے تے آواز آن لگ پئی دی یا باتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ چلیو میں دسنا اج کہ ایتاں بتاں واسطے نازل ہوئیاں، مولوی ولیاں واسطے نہیں۔ انہوں نے کہا داتا علی حجویری دا روزہ بھی بوتے، خواجہ جمیری دا روزہ بھی بوتے، ہندل ولی دا روزہ بھی بوتے۔ میں کہتے ہیں اگر اس آیت نو فٹ کرے ولیاں تے تو آنا کہ داتا علی حجویری ما لا یسمع اے سن نہیں سکدے، ولا یبصر اے دیکھ نہیں سکدے، ولا یغنی اے کسے نو کچھ دے نہیں سکدے۔ چلیا تو کدی داتا دی بارگاہ چاہمیں ہوامیں تے پھر پتہ لگے نا، خواجہ جمیری دے بوے تے آمیں تے پتہ لگے نا، ہندل ولی دے دروازے تے آمیں تے پتہ لگے، اے پتہ لگے جے بابا فرید الدین دے بوے تے آمیں، تینوں پتہ لگے جے مرد کلندر صوفی صفدر علی عارفی دے دروازے تے آمیں، اینوں کی پتہ ہوے دیندے نے یا نہیں دیندے؟ اینوں ہن چپ کرا لو، اینوں چپ نہیں کرنا، اینوں 10 روپے دے دیو، وہ آندا تواڈے چوں کسے نہیں مارنا تے میں جو ہگا، ہن جد تک اٹھے نہ انہیں چپ نہیں جے کرنا، سمجھ لگی جے نا۔ کوئی عاشق مارے نعرہ پتہ لگے انہوں کہ ہے کوئی بندہ جیوندا ہے، سمجھ لگی نا۔ کوئی عاشق اٹھ کے مارے نعرے پتہ لگے پہ جاگ دیو ماشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ
وہ دیکھ نہیں سکتے میں شاید کلی پاما مالا یسمعو قبر والے سن سکتے ہیں کہ نہیں سن سکتے میرا نبی سندا یا نہیں سندا اے آئے تو اسی بتاں واسطے نازل مولوی کردا ساڈے ولیاں تے پھٹ اے سیدھی جی قوم ہے شکنجے چا جاندے نے ویکھو نا جی حضرت ابراہیم چاچے دی چولی چ بیٹھ کے تے آکھیا نہیں انہوں نے یا باتی لما تعبدو مالا یہ قبراں وی بت نے ایویں تسی پیچھے مشرکانہ عقیدہ تہاڈا میں نہ چلیا ساڈے عقیدے دا کوئی مائی دا لڑ 100 باری جمے تے مقابلہ نہیں کر سکدا یہ عاشقاں دا عقیدہ ہے خدا دی قسم کر کے نہ دیوانیاں دا عقیدہ ہے آ توجہ کر ساڈا عقیدہ ویکھ تو انا بت اپنا اے سن نہیں سکدے اللہ دے ولی اوے بت نہیں سن سکدے وہ کو حرکت بھی نہیں کر سکتے دے بھی نہیں سکتے اللہ دے ولی دیندے بھی نے سندے بھی نے غنی بھی کر چھڑتے نے بلکہ اتھوں تک کتاباں پڑھ کے ویکھو آندے نے نبی دا روزہ بھی معاذ اللہ بوتے نبی بھی سن نہیں سکتا ہن آکھو تے اپنے نبی دا فرمان پیش کریے حدیث پیش کر دئیے کھل کے آکھو سبحان اللہ میرے پیارے امام الانبیاء نبی نے فرمایا لوگ کی آندنے سن نہیں سکتے میرے نبی دا فرمان سن حضور نے فرمایا انی اسمعو صلاۃ اہل محبت وعارفہم میرے آقا نے فرمایا میں او دی گل سننا جڑی میرا جب میں تے اپنے غلاماں دیاں گلاں سننا آوازاں سن لینا آقا نے فرمایا میں آوازاں سن لینا پر میں سننا او دیاں جڑا محبت دے نال میری ذات تے درود و سلام پڑھدا اے میں کہ مولوی جی گل تیری بھی غلط نہیں گل ساڈی بھی غلط نہیں تیری نبی نہیں سندا کیونکہ نبی نے فرمایا انی اسمع صلاۃ اہل محبتی وعارفہم اے نبی تے سندا ہی انہاں دی اے جڑا محمد دی ذات تے درود و سلام پڑھدا اے سبحان اللہ پھر کیوں نہ پڑھیے صلی علی نبینا صلی علی کھل کے پڑھو صلی علی نبینا صلی علی محمد دے بھی چھڑکا انہوں چھڑکا دے تاکہ جاگ جان سمجھ لگی جنا تے اپنا حساب پہ آ کے چک لیں کھل کے آکھو سبحان اللہ دیکھو کتھوں کتھوں لوگ آندے نے تہاڈی محبت واسطے اس گھر نو آباد کرنے واسطے وہ نیڑے رہن والے ہو اللہ تہاڈے تے کرم کیتا رحمت کیتی ہے تے کھل کے محبت نہ ذوق نہ کیا کرو سبحان اللہ آقا نے فرمایا میں سننا مولوی آندا سن نہیں سکتے نبی میرے آقا نے فرمایا میں سننا یہ تے گل ایک پاسے رہ گئی بخاری شریف اٹھا کے دیکھ لے میرا نبی تے سندا ہی ہے میرے نبی نے بھی فرمایا جب مردے نو دفن کر کے گناہگار ہوے سیاکار ہوے بدعمال ہوے بھاویں بدکار ہوے پر ہوے میرا امتی جب دفن کر کے واپس جاندے ہو اوے او مردہ تواڈے پیراں دی آہٹ بھی سن لیندا اے وہ مردہ تواڈے پیراں دی آہٹ بھی سن لیندا سن نہیں سکدے میرا نبی آندا میں سننا بلکہ میرے غلام بھی سن دینے یہ بڑیاں حدیثاں اگر اکھر پیش کر سکنا لیکن میں چاہنا کہ تھوڑا تھوڑا ٹچ دیندے جائیے عقیدہ مضبوط ہوندا جائے گل اگے ٹر دے فرمایا بلا یبشرو اے ویکھ نہیں سکدے کی نہیں کر سکدے بولو ویکھ نہیں سکدے قبراں والے ویکھ نہیں سکدے آؤ امام الانبیاء نبی دی زوجہ محترمہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضور دا وصال ہو گیا حضور دے مزار پرنوار تے جاندیاں رہیاں بڑی شارٹ کر گل کرنا چاہنا اصل مقصد دلیل پیش کرنا کسے مولوی پوچھ لیں حدیث ہے یا نہیں ہے حضور دی بارگاہ جاندیاں رہیاں حضرت ابو بکر دفن ہو گئے نال سرکار دے آپ نے پردہ نہیں کیتا حضرت عمر فاروق دی باری آئی آپ بھی نال دفن ہو گئے تے جدو حضرت عمر فاروق دفن ہوئے نا تے آپ قبر تے گئیاں تے پھر آپ نے پردہ کر لیا پردہ پوچھے گا منی پردہ کو کیتا ہے فرمایا سنیاں نو دسنا چاہنیاں کہ قبراں والے ویکھدے نے حضرت فاروق اعظم آئے تے پردہ کیتا عرض کیتی میں نے کیوں کیتا ہے فرمایا اگے سن محرم میرا باپ بھی محرم سی میرا شوہر بھی محرم سی اے آیا غیر محرم تے اس واسطے میرے کول پردہ کر لیا قبر چ بھاویں لیٹے ہے مردے کلندر مینوں ویندا پیا ہے اس واسطے پردہ کیتا ہے یعنی قبراں والے ویکھدے نے اے آیت آئی سی بتاں واسطے کنا واسطے بولو بتاں واسطے ہن بلا یغنی اے کسے نوں غنی نہیں کر سکدے دے کچھ نہیں سکدے بخاری شریف اللہ سانوں پڑھن دی توفیق عطا فرمائے کل کیا کہ سبحان اللہ اے دے کچھ نہیں سکدے میں اپنے نبی تو گل شروع کراں جے کھل کے آکھو سبحان اللہ حضرت پیارے امام الانبیاء نبی تشریف فرمانے صحابہ کرام دا جھرمٹ ہے امام الانبیاء نبی دے صحابہ بھی تشریف فرمانے حضور دی دید پہ کر دین نالے عید پہ کر دینی ایک عربی ایک پینڈو آ کے پیچھے بہ گیا امام الانبیاء نبی نے فرمایا ابو بکر کی لینا ہے پوچھے نو کیویں آیا عربی قریب آیا
آ کے سرکار دے سامنے ہاتھ بن کے عرض کردا مدینے دے تاجدارا لجپالا سونیا میں کچھ منگن آیا. میرے آقا نے فرمایا منگ کی منگنے؟ لجپالا میں منگن آیا کملی والیا او اونٹ مینوں دے دیتا جائے. سونیا اونٹ مینوں دے دیتا جائے, اونٹ مینوں دے دیتا جائے. مولوی آندے او ایتھوں ملدا کچھ نہیں, دے کچھ نہیں سکدے. نبی دے صحابہ ویندے پئے نے, کسے اعتراض نہیں کیتا, اللہ بھی اعتراض نہیں کیتا بھی کتھے منگن آ گیا نبی تے دے ہی کچھ نہیں سکدا. اوے میرے کولوں منگ ڈائریکٹ, میرے کولوں منگ. اللہ اعتراض کوئی نہیں کیتا, کسے صحابی فتوا نہیں لگایا, نبی کول منگن آ گئے تے میرے نبی نے روکیا بھی کوئی نہیں. میرا نبی دیندا اے, صحابہ دا کیتا سی اسی منگن والے ہاں, نبی ونڈن والا اے. بس منگن دا طریقہ ہی ہونا چاہیے, نبی کسے نو خالی نہیں موڑدا. جڑا اگلا جملہ سرکار نے فرمایا میں منگیا اونٹ, لجپالا مینوں اونٹ دیتے ہو, مینوں اونٹ دے دیتا جائے. اونٹ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, جڑی گل کیتی سنو, حضور نے فرمایا اوے عربی نے منگیا تے کی منگیا ہے؟ انہیں منگیا تے کی منگیا ہے؟ ایک اونٹ منگیا. صحابہ انہیں تے او بنی اسرائیل دی عورت سی, موسیٰ کلیم اللہ دور دی ایک بی بی, او دے نالوں بھی بڑا تھوڑا منگیا ہے. منگیا تے نے کی منگیا ہے؟ انہیں منگیا تے کی منگیا ہے؟ اے آج نہ مننے تے کل مننے گا. جدو قیامت والے دن سنیں گے گناہگار سیاہکار بد عمالا تے مشکل بننے گے تے نہ نبی دی بارگاہ چولی پھیلا کے بہ جانا ہے. لجپالا ہن ساڈی باہ نہیں جاندی, ہن کرم نوازی فرما دیو. عارفان سلطان حضرت سلطان باہو رحمت اللہ کرم اپنے قلم اٹھائی کمال فرما چھڑے ہیں. آپ فرماتے نے بے بسم اللہ او اسی میں اللہ دا دیوی گینا بھارا کھول کے کہا چلو ساڑھے باری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ. حضرت پیارے امام الانبیاء نبی دے غلام عارفان سلطان نے جواب دیتا ہے اس خشک ملوانے نو. آپ نے جواب دیتا ہے فرمایا آج نہیں تے کل مننا پے گا. میدان حشر والدن تینوں منتا کرنیاں پینیاں آقا دی بارگاہ او دو نہیں سنی جانی آج ہی آ جاؤ. آپ نے فرمایا نال شفاعتی اے سری بری عالم میں اے چھوٹ سی عالم میں سارا حد و بے حد درود نبی سرور جدائیں بھی پسارا میں قربانی او نتھیاں حضرت باخ او جنانو ملیا نبی سہارا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. میرے پیارے امام الانبیاء نبی نے فرمایا صحابہ سبوریا نالو بھی انہیں تھوڑا منگیا ہے. انہیں منگیا تے کی منگیا ہے؟ ہن اگے صحابہ سن نبی دی عاشق سن, ہاتھ بن کے عرض کر دنے کملی والیا ودھا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرہ دے سینے والیا حامیم دیاں کنڈلا والیا یاسین دیاں سہریاں والیا اے مدینے دے تاجدارو لجپالا دسو تے صحیح اس بڑھیا نے منگیا تے کی منگیا؟ فرمایا موسیٰ کلیم اللہ کول منگیا. انہیں تے میرے کول منگیا ہی بڑا تھوڑا ہے. او دے ول ویکھو نے کی منگیا ہے؟ لجپالا کی منگیا ہے؟ فرمایا وقت ایسا آ گیا حضرت پیارے موسیٰ علیہ السلام دے پیچھے فرعون دیاں فوجاں لگیاں, اگے اگے پیارے کلیم اللہ پیچھے پیچھے فوجاں نہیں چل دیاں آواز آئی ہے پیارے کلیم جی میرے مولا حکم ہی ہوئے. فرمایا جے جاندے پے ہو تے جاندیاں سونے یوسف دی قبر تے جانا تے قبر تے سونے یوسف دی جا کے قبر کھود کے وچوں سونے یوسف نو چک کے نال لے جایا جے. سونے یوسف نال لے جانا, پیارے یوسف علیہ السلام نو نال لے جانا. حضرت پیارے موسیٰ کلیم اللہ نے جدو یہ گل سنی نا تے عرض کیتی یا اللہ مینوں تے پتہ ہی نہیں حضرت یوسف علیہ السلام دی قبر کتھے ہے؟ قبر کتھے بے حضرت یوسف علیہ السلام دی؟ اللہ فرماندا ہے پیارے کلیم اللہ پریشان نہ ہوو, تہاڈی قوم وچ ایک مائی ہے جی دی عمر 400 سال ہے. کھول کے آکھو سبحان اللہ. پیارے کلیم اللہ تہاڈی امت وچ ایک مائی ہے, تہاڈی قوم وچ ایک مائی ہے جی دی عمر 400 سال ہے.
انہیں سونے یوسف نو ویکھیا بھی ہے تے سونے یوسف دا مدار بھی ویکھیا ہے. اللہ نے نام بھی دسیا. حضرت پیارے کلیم اللہ نے ارے قوم نو کٹھیاں کیتا, آواز لگائی, اس مائی دا نام لیا, مائی سوٹی دا سارا لے کے حضرت پیارے کلیم اللہ دے کول آئی. سجنا دل تے ہاتھ رکھ کے میری بات سمار فرمائے رے, جدو کول آئی تے اکھاں وچ آنسو آ گئے. اللہ دے نبی دی زیارت ہو گئی. کسے نو داتل جبیری دی زیارت ہوے وہ آندا میں بڑے مقدرام والا, کسے نو ہنگل ولی دی زیارت ہوے وہ آندا میں بڑے مقدرام والا, کسے نو سلطان باہو دی زیارت ہو جائے وہ آندا میں بڑا مقدرام والا, کسے نو ڈاکٹر علامہ طاہر القادری دی زیارت ہو جائے اج مرید آندے بڑی شان والا بڑی عظمت والا. او بی بی کتنی شان والی ہے جنوں اج اللہ دے نبی دی دید پئی ہوندی ہے. حضرت موسیٰ کلیم اللہ نے فرمایا بی بی سوٹی دا سارا لے کے آئیں گے, میرے ایک مسئلہ حل کر. عرض کیتی اللہ دے نبی حکم ہوے. فرمایا تیرے کو پوچھنا چاہنا حضرت یوسف علیہ السلام دی قبر کتھے وے؟ حضرت یوسف علیہ السلام دی قبر کتھے وے؟ انہیں آکھیا اللہ دے نبی جی میں نہیں دسنا, میں نہیں دسنا. فرمایا دس قبر کتھے؟ سونے آئیں جے میں نہیں دسنا. فرمایا دس یوسف علیہ السلام دی قبر کتھے وے؟ عرض کیتی سونے انج میں نہیں دسنا. فرمایا کیویں دسنا؟ سونے تسی مفتوں مفت پہ پوچھ دے ہو, میں نہیں دسنا. پہلے ہتھوں کو چارو پھر دس نہیں ہاں. لوکی آندر مولوی پیسے کیوں منگتے ہیں؟ ہن توجہ کرنی جس گل تے غور کر. کی منگنا کچھ دے کی سکتے ہو سانو تسی؟ خدا دی قسم ہے انہاں گلاں دا مول دے سکدا کوئی؟ مائی نے آکھیا سونے انج نہیں دسنا میں. فرمایا چاہنے کی ہے؟ سونیا میریاں دو شرطاں نے, پھر دساں گی یوسف علیہ السلام دے مزار دا پتہ. ہن مائی نے کدے مزار دا پتہ دسنا ہے تے کی لینا یوسف علیہ السلام اپنا موسیٰ کلیم اللہ کولوں, تے اساں کدے مزار دا پتہ دسنا ہے تے تسی کی دیندے ہو؟ توجہ آپ ہی کر لینا. یوسف علیہ السلام دا مزار ہے. پیارے کلیم پوچھیا دس, پیارے کلیم اللہ پوچھیا دس مزار کتھے؟ انہوں نے کہا دو شرطاں نے پھر دساں گی, پہلے پوریاں کر. حضرت موسیٰ کلیم اللہ فرمایا پہلی شرط کی ہے؟ بی بی بول کے ہاتھ بن کے آندی اللہ دے نبی پیارے کلیم جی پہلی شرط اے وے کہ جتھے جنت چ تیرا محل ہوے اوتھے نال میرا محل ہوے تے پھر یوسف دی قبر دا پتہ دساں گی. غور کرنا تسی کی دیندے ہو؟ ادھر ویکھو جنت چ محل, صرف ایک گل دسنی ہے یوسف علیہ السلام دی قبر دا پتہ. توجہ کرنا. پیارے کلیم اللہ نے فرمایا کی منگے سونیا جتھے تہاڈا جنت چ محل ہوے جنت بھی مل جائے, جنت چ تیرے نال برابر تے محل بھی مل جائے. اللہ دے نبی نے فرمایا جا میں محل بھی دے دیاں گا. ہن مولوی صاحب دا فتویٰ کتھے گیا؟ نبی دے کچھ نہیں سکدے. ہاں جی اے دے نہیں سکدے. ہن موسیٰ کلیم اللہ ویکھ جنت وچ ایک محل پورا دا پورا محل تے نال جنت بھی عطا پہ کر دینے. تے موسیٰ کلیم اللہ کون نے؟ اللہ دے نبی. تے معراج دی رات یہ بھی نبی میرے نبی دے پیچھے کھڑے تے جے میرے نبی دے مقتدیاں دی او سخاوت دا اے عالم آمنہ دے لال دی سخاوت دا کی عالم ہوے گا یار. دے نہیں سکدے, دے نہیں سکدے. پھڑکی پینا کدی مانگ کے تے ویکھ میرے نبی کولوں, مانگ کے تے ویکھ, کدی مانگ کے ویکھ. خدا دی قسم انہاں عاشقاں نوں پوچھ کے ویکھ جڑے صبح شام آقا دی بارگاہ چ جاندے نے سونیا سانو تواڈے جو کچھ ملنا تواڈی بارگاہ چ ملنا ہے, تواڈی بارگاہ چ ملنا ہے, تواڈی بارگاہ چ ملنا ہے. عرض کی آپ نے فرمایا ہاں جنت چ محل مل جائے گا. دوسری شرط کیڑی ہے تیری؟ مائی بول کے آندی اللہ دے نبی جی دوسری شرط اے وے, دوسری شرط اے وے کہ جدوں میں یوسف کریم نو ویکھیا اودوں میری عمر 400 سال. جدوں میں یوسف علیہ السلام نو ویکھیا اودوں میری عمر 50 سال, ہن میری عمر ہے 400 سال. حضرت پیارے کلیم نے فرمایا چاہنی کی ہے سونیا جدوں یوسف نو ویکھیا 50 سال عمر سی, ہن میری 400 سال عمر ہے. لج پالا پتہ میں یوسف دی قبر دا تاں دسنا جے میری عمر اج 400 سالاں تو 50 سال تے واپس آ جائے. جڈا وڈا میں جملہ بولیا اونی وڈی سبحان اللہ نہیں آئی. سبحان اللہ, سبحان اللہ. او بار بار بھی آکھو سبحان اللہ, سبحان اللہ. 400 سال عمر اج میری 50 سالاں تے واپس آئے پھر دساں گی. ہن مینوں دسو بی بی نے کوئی چھوٹا جہا مال نہیں منگیا, منگیا تے کی منگیا؟ جنت چ محل تے جنت بھی نال. ہاں جی تے نال 50 سال عمر, 400 سال تو 50 سال تے ہونی ہے عمر. کنی؟ 400 سال تو 50 سال تے ہونی ہے. پیارے نبی انکار کیتا ہے؟ بولے انکار کیتا ہے؟ کوئی انکار نہیں کیتا. تفسیراں اٹھا کے ویکھو پتہ چلدا ہے کہ حضرت پیارے موسیٰ کلیم نے پتہ کیا آکھیا؟ آکھیا اماں جی ہنے ہی آ جاندی. اس مائی دی عمر 400 سال تو 50 سال تے آ گئی.
آدھے نبی کر کچھ نہیں سکتے، دے کچھ نہیں سکتے. میں کہ میرے نبی دے مقتدی دا مقام ہے تے آمنہ دے لال دی شان دا کی عالم ہوئے گا یار. اوتھے تے خدا دی قسم کر کے آنا، اوتھے تے فرشتے بھی آؤندے نے تے آ کے اعلان کر دینے مانگو مانگو حضور دیتے ہیں جو بھی مانگو ضرور دے. اے میرے سامنے والے ٹھیکہ نہیں لیا، تسی بھی پڑھو. جی گرمی لگتی میں دسو میرے تو بعد گرمی نہیں لگتی. سجے کھبے والے جیڑا اپنے نبی دے درد منگتا ہے، بے اولاد ہے تاں پڑھے، دکھی ہے تاں پڑھے، تکلیف لے کے تاں پڑھے، بیمار ہے تاں پڑھے. ذوق نہ پڑھے تو شوق نہ پڑھے. اللہ تعالیٰ سانو پڑھن دی توفیق عطا فرمائے. باہر والے بھی اندر والے بھی ذوق نہ پڑھنا ہے. آکھو مانگو مانگو حضور دے. ویکھ لا میں گل مکدی مکان دا جامع. حضرت پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اے چاچا انہاں دے پیچھے نہ لگ، انہاں دے پیچھے نہ لگ، انہاں دے پیچھے نہ لگ. سن نہیں سکدے، ویکھ نہیں سکدے، اے کوئی کر نہیں سکدے، دے نہیں سکدے. جدوں چاچے نے گلاں سنیاں تے پتر دے منہ تے ہاتھ رکھیا، آکھیا تو ہر ویلے ساڈے خداواں دے خلاف بولدا رہی نے. آلے پھڑ میں بت بنا کے دینا، سرخی تے پاؤڈر لا کے دینا. اس بت نوں ذرا منڈی وچ گیا، بازار وچ گیا. حضرت پیارے ابراہیم نے بت پکڑیا. چاچے نے آکھیا جا وچ گیا. وہ لوکی جدو سودا ویکھن تے سودا بھاویں گندا بھی ہوے تے آکھن گے لڈو پیڑے. جدو پیارے خلیل نے بت پکڑیا اج لے کے جاندے پے نہیں. حضرت محترم لوکی تعریفاں اپنے سودے دیاں کردے نے. حضرت ابراہیم جڑی گل کیتی اے دا ترجمہ میاں صاحب نے کر چھڈیا اے. اے دا ترجمہ میاں صاحب نے کیتا، کمال کر چھڈیا. بت پکڑیا تا ہن تو چاچے دے خدا نو ہوں تو پکڑے تو ٹرے جاندے ہیں. لوکی اپنے سودے دا بازار تعریف کر دین. تے پیارے ابراہیم جڑی گل کیتی توجہ نہ سمار فرمایا جی. میاں صاحب نے دا ترجمہ کیتا، فرماتے نے ہو کا دیوے اوے ویچی بازارے سونا نبی ربانا لے لو پتی، لے لو پتی جس دوزخ وچ جانا. لے لو پتی، ہاں لے لو پتی جس دوزخ وچ جانا. میں گل مکاندا جا. حضرت پیارے ابراہیم بت لے کے جاندے پے نے. کسے نہ خریدیا، کسے نہ خریدیا، کسے نہ لے آؤ. ہن اعلان ہی کردے پے نے کسے نہ لے آؤ. آخر کار غصہ آیا، جلال آیا، پٹکھا کے زمین تے ماریا. او دے گٹے نوں رسی پا لئی، ان گھسیر دے نالیاں وچوں، گندیاں نالیاں وچوں، گلیاں دے گھسیر دے آوندے پے خدا ہوراں دا. جھوٹے خدا دا انج دا حال ہے. لے کے آ گئے. جب چاچے دے سامنے آئے آ کے اللہ پھڑ اپنا بت، ایک کو نہیں وکیا. انہیں کہا بھتیجے گل تے دس انج ہی ویچدا رہیا جویں ہن ویچنا پیا، جویں ہن لے کے آونے انج ہی کردا رہیا. حضرت ابراہیم نے فرمایا جدو اس پھڑکی پہن کو لیندا نہیں سی تے میں بھی باہر چکدا پھردا، میں پٹکھا کے چاچا زمین تے ماریا ہے. اے ہے ہی جھوٹا، اینو لینا کنے میں؟ میرے رب دے کیا کہنے جی دے شان، جی دی شان الحمدللہ رب العالمین. سبحان اللہ سبحان اللہ. جھوٹے خداواں دا ایو حال ہونا چاہیے. ہن جڑی اگوں چاچے نے کیتی پیارے ابراہیم نال گلاں، وہ انشاءاللہ تعالی اس تو اگے گلاں اگلے جمعے انشاءاللہ میں دساں گا جو حضرت ابراہیم نال کیتی گئی. اگوں پیارے ابراہیم جڑے جواب دیتے، جو مناظرے ہوئے انشاءاللہ وہ گلاں اگلے جمعے کیتیاں جان گئیاں. اور آخر تے ایک بات کرنا چاہنا میں آپ حضرات دے سامنے. نوجوان ساتھی ماشاءاللہ آوندے نے مسجد وچ. میری کوشش ہے کہ عصر تو بعد ہر روز کوشش ہوئے کرے گی انشاءاللہ کہ انہاں ساتھیاں دی عصر تو بعد جواناں دی کلاس لئی جائے، تاکہ انہوں کو فضائل نماز دے بارے، وضو دے بارے، نماز جنازہ دے بارے انہوں پتہ ہوئے کہ ماں مر گئی کفن دے کپڑے کنے نے، باپ مر گیا تے کفن دے کپڑے کنے نے، غسل دا پتہ ہوئے کہ باپ نو غسل کیویں دینا ہے. یہ طریقہ کار میرا ارادہ ہے کلاس لئی جائے، بے شک ادھے گھنٹے دی کلاس ہوئے. نوجوان ساتھی کوشش کرنا ہے کلاس شامل ہونا. اللہ عمل دی توفیق عطا فرمائے.